السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإنحتا تسكنه ورزقته وتمتعه فيها طويلا بسم الله الرحمن الرحيم یا کاشف الکرب عن وجه الحسین علیہ السلام اکشف کربی و کرب المومنین بحق اخیک الحسین علیہ السلام یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی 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 فی سبیل اللہ میرے اللہ تن پنج تن پاک 12 امام 14 مسعود 72 شہیدان کربلا دا واسطے جتنے عزادار ٹر کے سر مقدس ذات دیاں بیڑاں نو نال لے کے بیٹھے مومن انشاءاللہ کسے دے محتاج نہ ہو میرے اللہ تن واسطے آل محمد دی صداقت دا اس علاقے تے اپنی رحمتاں دے نزول فرما میرے اللہ بالمخصوص دعائے عشرہ المحرم الحرام دے جتنے بھی عزادار مومن جوان بزرگ ہر کوئی اس عشرے دبا لگے ہر کوئی بیان ایسے چاہیے حصہ جتنے کسی دی مالک نے عطا کی تھی ہر کسی دی کوشش ہے جو حسین بادشاہ دے مشن جاری ساری رکھن دا وعدہ تا اللہ دا ہے لیکن کوشش بندے چنے ہوئے مالک نے سارے رزق اضافہ فرما میرے اللہ تن 14 دی کریمی دا واسطے جتنے بھی بزرگ جوان مومن دنیا تو ٹر گئے جنت نعیم میں چالا مقام عطا فرما میرے اللہ علیہ محمد دا صدقہ کر کے کوئی بیمار کربلا دی بیماری دا واسطے شفا کاملہ عطا فرما میرے اللہ 14 دی کریمی دا واسطے بالمخصوص دعا ہے واسطے حسین بادشاہ دی دکھ کرنا لی جیدہ میرے اللہ تن واسطے اس بیمار دا جدا جگر شام کھا گئی میرے اللہ تن 14 دی کریمی دا واسطے بالمخصوص دعا ہے بھائی اقبال گوندل دے بڑے بھائی نظر اقبال گوندل صاحب شدید بیمار ہیں مالک انہاں ہتھاں دا واسطے ینا جیڑے ہاتھ کڑیاں نال زخمی ہوئے ہیں میرے اللہ اس پاسے دا واسطے جس پاسے تو بطول ہاتھ نہیں چھیندی میرے اللہ تن بیمار کربلا دی بیماری دا واسطے انہوں نے شفا کاملہ عطا فرما میرے اللہ اور بھی جتنے مومن بیمار ہیں 14 دی کریمی دا صدقہ شفا کاملہ عطا فرما مالک اگر کوئی مومن بے رزق ہے رود کو روزگار کوئی نہیں رزق وافر رزق وسیع عطا فرما میرے اللہ 14 دا صدقہ کر کے انہاں بزرگاں دی زندگی دراز فرما مالک انہاں دا سایہ ساڑھے سراں تے قائم و دائم فرما مالک انہاں جواناں دی زندگی دراز فرما مالک انہاں سارے دے رزق اضافہ فرما میرے اللہ سن سارے پنجگانہ نماز پڑھن دی توفیق عطا فرما شیعہ نے حیدر قرار و مسجد آباد کرن دی توفیق عطا فرما میرے اللہ بہت ہی نازک دور ہے مالک اللہ ان تمام مومنان اپنے حفظ و ایمان وچ رکھیں مالک اللہ اس نازک دور وچ پردیس وچ بے انت براد ذکر منائی بیٹھے اپنے دکھ اپنے سکھ سب کچھ چھوڑ کے مٹی تے بہ کے اس گل روندن جو علی دیاں وسدیاں سونیاں ہیں تے اجڑی اوکھیاں گئیاں میرے اللہ مومن کسی دے محتاج نہ ہون میرے اللہ ساڈے حقیقی وارث ظہور جلد فرما صلوات بابا سے بلند پڑھو ایک صلوات یہ جی پڑھو جو ہر دعا مستجاب ہو جائے نعرہ تکبیر حقیقی وارث زنا بہت بلند ہے باواز بلند نام چاہو نعرہ تکبیر نعرہ رسالت حلالی موالی سجا ہاتھ بلند کر کے سینے دا زور لا کے مل کے بولو حیدری پھر بولو حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمنات لعنت صلوات باواز بلند پڑھو الحمدللہ صاحبان معرفت صاحبان علم لوگ میرے سامنے تشریف فرماؤ آج عشرہ محرم الحرام دی پہلی مجلس ہے تو میرا دل چاہتا ہے جو میں اس عشرے کو کوئی ترتیب دے کے ٹورنا چاہتا ہوں تھوڑی زندگی دراز ہو سبحان اللہ آگے سے یہ بابا سے بلند صلوات پڑھ
باقی وسیم شاہری کدے گئے کافی ہے تھوڑی کی سیٹنگ کرو الحمدللہ شیعہ سنی دا سانجا جو مجمع ہے اور بجان سانجیاں گلاں کرن دا ممبر تے آدیاں بابا عمران شاہ جی شرارتی گفتگو کدے ممبر تے کیتی نہیں چاچو شرارتی گفتگو ممبر تے او بندہ کرے جدا پیر شرارتی ہو گئے سانو مالکہ نے طہارت دے سمندر عطا کیتے ہوئے تے بزرگ فرمیندے ہوندے ہیں بندے دے کول طہارت دے سمندر موجود ہون تے بندہ گندیاں نالیاں وچ ہاتھ ماردا چنگا ہی نہیں لگدا زندگی ہوئے تھوڑا تھوڑا میرے نال بول دیا بھائی زندگی طرح سبحان اللہ ماں حسین دی تانوں کسے دا محتاج نہ بناوے بجان جیڑی زبان ذکر آل محمد وچ بولیندی ہے چاچو یہ عام زبان نہیں صادق مولا تے کسے بندے سوال کیتا جو مولا دنیا تے جیڑی تواڈے حق اندر زبان بولیندی ہے تساں اس نو اجر دیندے ہو یا کوئی نہ صادق امام مسکرا کے فرمایا اس زبان نو قبر وچ بولن دی لوڑ کوئی نہیں تھوڑا تھوڑا میرے نال بولے جڑا پیچھے بیٹھے ہو تواڈی اس زبان نو قبر وچ بولن دی لوڑ کوئی نہیں اس آکھیا مولا جڑا منکر تے نکیر آ کے سوال تے جواب کرے سن تے مولا اس دی ذات کون بولے سی صادق امام مسکرا کے فرمایا تو پریشان نہ ہو اس دی ذات میں بولے سا یا میرا دادا علی بولے سی تواڈی زندگی ہو سدا بسو سدا آباد رہو جزاک اللہ سدا آباد رہو بجان مالک لم یذل اللہ قرآن وچ ارشاد فرمایا سچے بناؤ نہیں سچیاں دی سنگت اختیار کرو تھوڑا کہ میرے نال بولے سچے بناؤ نہیں سچیاں دے تواڈی زندگی دا سچیاں دے نال ہو سچیاں دے پیچھے لگ کے ٹر پو جیڑے پاسے سچے ٹرن اس پاسے تسی ٹر پو کاربی دا عظیم مجمع میرے سامنے تشریف فرمایا خوش آمد نہیں میں ملک پاکستان نے جی شریف پڑھا ہاں الحمدللہ ارکم مالکہ نے موقع دیتا تو تواڈے وچ بھی حاضری ہے کائنات تو سونا جے لفظ ہے بھائی جان ساڈے نزدیک چاچو جی سچے ہور نے سیدہ قرآن دے نزدیک سچے ہور ساڈے نزدیک او بندہ سچا ہے جڑا موقع دی گواہی دے بھائی توجہ کرے جیڑا تسی بھی بول جیڑا موقع دی گواہی دے قرآن دے نزدیک او بندہ سچا ہے جدی موقع خود گواہی دے ہائے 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 تیری زندگی سدا بسو سدا آباد ساڈے نزدیک چاچو سچے ہور قرآن دے نزدیک سچے ہور ساڈے نزدیک او سچا جدی موقع گواہی موقع مثال میں دیواں ایک ہم اشرا محرم الحرام پڑھ رہے ہیں کوئی بندہ تواڈے کول آ کے پوچھے بھئی تواڈے کول محرم راتی مجلس کس پڑھی جیڑے بندے اتھا مجلس وچ موجود ہیں بھئی بلال او آکھ سی بھئی راتی فخر علوی پڑھ گئے انجے گل اے ہے گواہی دے جو بندہ موقع تے موجود ہے لیکن جنہ سچیاں دی گل اللہ قرآن وچ کیتی ہے نا وہ موقع دے محتاج نہیں ہائے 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 موقع انہاں دا محتاج اچھا بھئی جڑے چپ دا تالا منہ تلا کے بیٹھے ہو کیویں محتاج ہے عید دڑی مادن عصمت بی بی مصلی عبادت تے تشریف فرما ہے مادن عصمت بی بی مصلی عبادت تے تشریف فرما ہے سچے زانو تے لولو موجود ہے کھبے تے مرجان موجود ہے ہائے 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 جڑا عشق وچ بولدا ہے او بول نا میرے نال سجے تے بجان لولو موجود ہے کھبے تے مرجان موجود ہے تمہیں بران اما دے منہ ال ویکھ کے فرمیندے نے اما سائن یعنی میں لفظ آکھیا بندیاں تھوڑیاں سمجھے اما سائن تیرا صادق امام فرمیندے کائنات واسطے اسی 14 حجتاں ساڈے واسطے ساڈی بطول حجت ہے اما سائن جی بیٹا اما جان اسی بازار وچ ویکھ آئے نا کمیاں دے پتراں سوہنے لباس پائے ہائے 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 اما کمیاں دے پتراں
سونے لباس پائے تے اما ساڈے کپڑے توجہ میرے والے پاسے ساڈے کپڑے صدیقہ الکبریٰ سائن فرمایا تواڈے کپڑے درزی کول تواڈا لباس درزی کول ہے اجے میری سائن تے جملے مکے نہیں مالک لم یذل اللہ دی آواز دی جبرائیل جی رب جلیل جلدی جنت جا وچوں دو لباس چا ایک سرخ ایک سبز توجہ میرے والے پاس ہوئے ایک سرخ ایک سبز زمین تے جا دہلیز سیدات جا کے اے نہ کہ جو مجبریل ہاں وہ ساکھے کپڑے درزی کول ہیں زندگی ہوئی بس وہ صدا آباد رہو انہاں دی زبان جو لفظ نکلے جو کپڑے درزی کول ہیں جناب جبرائیل علیہ السلام لباس ہاں نال لالے تو ٹر پیا ہائے ہائے ٹر پیا جڑے کافی سفر طے کیتن تے پچھو ایک آواز آئی جبریل برا کتھے جا رہی ہیں جناب جبرائیل موڑ کے دیکھے تے حضرت آدم علیہ السلام جناب جبرائیل آکھیا میں مدینے جا رہی ہوں اس آکھیا جڑا لباس چاہی بیٹھا ہے کھلوتا ہے یہ جنت دا لباس نہیں کیا بات ہے یار کیا بات ہے تواڈی زندگی ہوے پتراں نال آباد رہو تواڈے پتراں دے شہر آباد ہو زندگی دراز اے جڑا لباس ہے یہ جنت دا لباس نہیں اس آکھیا بے شک جنت ہے تو لے کے کتھے جا رہے اس آکھیا مدینے حضرت آدم آکھیا مینوں ہکا گل دا جواب دے اے جڑا مدینہ ہے یہ زمین تے نہیں تھوڑا کہ بولو نا یار زندگی دراز اے مدینہ زمین تے نہیں سرکار آکھیا بے شک زمین تے ہے اس آکھیا جبرائیل بلال تو چنگی طرح جاندا جڑا اللہ نے مینوں جنت چوں باہر کڈی تے میں کلا نہیں میرا ٹبر بھی نال تے میں پہلا قدم چاواں لگا جنت چوں باہر تے مالک دی آواز آئی آدم گل سن جنت دا لباس ہی تھی لہا جنت دا لباس جنتی لباس جنت وچ لہا کے تے زمین تے جا میں کہ پالنے والا لباس کیوں لہایا مالک دی آواز یہ لباس لہائے جنت دا لباس ہے یہ زمین تے نہیں جا سکدا اج مالک دا قانون کیویں بدل گیا ہے ممبر دی عزت دی قسم جبرائیل علیہ السلام دے چہرے تے جلال آیا سجا ہاتھ دے پاس ودا کے فرمایا چوپ پکار کے بیٹھ جا تو مہمان جنت ہمیں جے دے واسطے لے کے جا رہا ہے سردار جنت ہے سدا بس ہاتھ اچھے مل کے بولو حیدری تواڈے بچیاں دے شہر آباد ہو زندگی جوانوں دے دراز ہو سکیا بے شک وہ سردار ہے جناب جبرائیل علیہ السلام چاہتے دعا کرے چھوڑا پتر دہلیز سیدات ہے چلو بھئی میں لفظ آکھ لگا بندہ پیٹا ہو کہ بوے جو ذاکر نال بولنا نہیں او زبان بھی بولے سی آزملال توجہ کرے تھوڑا پیچھے رہ کے بولنا اچھا انہوں نے کیا کر لیں تھوڑا تھوڑا کریے کہ ہو جب ان کا ڈالا بات آج سلوات ہی پڑھ دے آؤ تے کہ قدم اگے بھی جی ہوں ٹھیک ہو گئی مالک اس کے جزا فرما مالک تو سارے تندرستی عطا فرما توجہ بھائی سیدہ بھائی اے بھائی میں کتنے سی زندگی دراز بھائی تسی تے سارے ماشاءاللہ کائنات دے سلطان علی نے منن والے بندے تے شریف فرماؤ جی یہ پڑھ گئے اچھا بھی گل سنو مالک تانوں سدا آباد رکھے سدا خوش رہو سدا راضی رہو اے ساڈے شہر گجرالے جڑے سید آدھا شبینے بڑے تے اسی تے جڑے ذاکر مولوی ساڈے نے گھنٹہ پڑھ دے سی 50 منٹ ختم جڑے ساڈے براواں دے مولوی نو ماشاءاللہ 2 3 4 گھنٹے پڑھتے وہ ایک مولوی اور انہاں گجرالے دی گل سنا رہے اپنے شہر دی گل سنا رہے وہ بندہ نا ایک مولوی صاحب خطابت کر رہے ہیں موضوع ہے انہاں دا جنت اور جہنم لفظ جہنم مولوی اور دی زبان تے آیا تے مجمع دے آدھے چوں ایک جوان اٹھ کے اس آکھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری
اس ترے چار نعرے کٹھے مارے چاچو کے کہنے میرا نعرے ترے چار جوانوں کٹھے مارے تو مولوی ہوری بھول گئے بندے دے نال سوزی ہون تے بندہ پوچھ لیندا تے نہ اس نال کوئی سوزی تے میرے نال بھی کوئی او تواڈی زندگی ہوئی مولوی صاحب نے جی مجمع والے پاس ویکھ کے کہ جی میں کتھے سی او جوان مجمع دے آدھی چوٹ تو سی مولوی صاحب جہنم وچ ہاتھ اونچا مل کے بولو حیدری یا حیدری تواڈی زندگی ہوئی چاچے اور آکھے تو تے جنت دے کول بھئی جنت دے وارثاں دا ذکر ہوے تے اسی جنت دے کول نہ ہوویے یہ تے قانون ہی دنیا دا کوئی نہیں پوری توجہ بھائی لباس چاہیا چاہ کے جناب سیدہ درواز لو جی بہت ہی سونا لفظ لباس چاہ کے چاچو اس دروازے تے آیا جتھے انبیاء قطار بنا کے اپنی واری دا انتظار کریں دے ہائے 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 تحلیز سیدات تے آیا دروازے میں دستک دیتی دروازے دے اندروں سیدہ دی پاک نکرانی تیری تے میری پاک مرشد آتی ملکہ عزت جبار جس نو حسن تا حسین اما سڑے جناب فضا سلام اللہ علیہ دروازے دے اندر دروازہ اللہ آیا نہیں دروازے دے باہروں کون سردار ذاتی میں درزی ہاں مسکرا کے دیئے میں جان دیاں تو کتھوں دا درزی ہیں جلدی کر لباس میں دے اس لباس میں چاہ کے نا تو جناب سیدہ دے حد اندر انج کر کے لباس انہوں ہاں نال انج لایا جو قاری قرآن پچھے چاہ کے تو اتھے جت مادن عصمت بی مسلح عبادت بھائی کہ سبون قدوس ہوں دیئے تسبیح چ مصروف ہے آکے نا مسکرا کے دیئے سردار زادی آج مان گئیاں اتھے بھی تیری حکومت ہے ایتھے بھی تیری حکومت ہے اتھے بھی تیری حکومت ایسے جاتے بھی تیری حکومت اینا سچیاں دی گال اللہ قرآن کی سچے بناؤ نہیں سچیاں دی پیروی کرو سچیاں دی سنگت اختیار اچھا بھی ایک اور جگہ تے نا اللہ دے دین نو اللہ نو اور سرکار محمد مصطفیٰ نو سچیاں دی ضرورت پئی کیڑی جائے بولو 4-5 دن ہو گئے نا پہلے بتائیے موبائل ہے ہائے ہائے تواڈی زندگی ہوگی چلو 24 ذی الحج ہائے ہائے بھائی گل سنو سرکار محمد مصطفیٰ نے بڑیاں جنگاں لڑیاں مولا متقیان دے رلے جڑا کام سرکار محمد علی بادشاہ دی تلوار نہیں نہ کر سکے جناب سیدہ دا پیر آمن والا قدم کر گئے ہائے ہائے پوری توجہ 3 دن مناظرہ 24 ذی الحج بعد موضوع مناظرہ یہ ہے عیسائی آدیان جو عیسیٰ اللہ دا کوئی بیٹا ہے سرکار محمد مصطفیٰ فرمایا نہیں اللہ وحدہ لا شریک ہے نہ وہ کسے وچوں ہے نہ اس دے وچوں کوئی انہاں کہا جی نہیں عیسیٰ اللہ دا پتر ہے سرکار محمد مصطفیٰ فرمایا تواڈے کول کیڑی دلیل ہے جو عیسیٰ اللہ دا بیٹا ہے انہاں کہا جی بڑی بڑی دلیل ہے عیسیٰ دی ماں ہے تے پیو کوئی نہیں بغیر باپ دے بیٹا نہیں ہوندا اس وجہ تو عیسیٰ اللہ دا پتر ہو گیا سرکار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے چہرے تے کائنات دیاں خوشیاں کہکشاں بن کے چھائیاں تو سرکار نے انہاں دے پاس سے مسکرا کے دیکھ کے فرمایا بھی یہ تے بڑی کمزور دلیل ہے جو دی ماں ہے تے پیو کوئی نہیں مڑ اس دلیل دے نال تے آدم اللہ دا بڑا پتر ہویا نہ دی ماں ہے نہ دا پیو ہے انہاں کہہ جی اسی امت آدم دی نہیں اسی امت عیسیٰ دی ساڈے نال گل عیسیٰ دی 3 دن مناظرہ ہوندا رہے 3 دن سرکار محمد مصطفیٰ آسمان والے پاس منہ کر کے فرمایا میرے اللہ تیرے سامنے ابلیس ضد کرے وہ نہیں مندا میرے سامنے یہ ضد کرن یہ نہیں مندا مالک ضد کر کے ضد دا علاج نہ تیرے کول ہے نہ میرے کول ہے مالک ہن کے کرا مالک دی آواز یہ پریشان نہ ہو انہاں نو آگ مبالا رکھ میں سچے نکلتے بھی کھاونے توجہ ہوئے مبالہ رکھ لو سرکار محمد مصطفیٰ نے قرآن دی آیت پڑھ کے سنائی سرکار فرمایا تسی اپنے سچے لے آؤ میں اپنے سچے لے آؤ تسی اپنی سچیاں لے آؤ قرآن دی آیت ہے میں اپنی سچیاں لے آؤ
تسی اپنے یار سجن بیلی لے آؤ، میں اپنے لے آؤں۔ اللہ کے نبی نے قرآن دی آیت سنائی، وہ جڑا بڑا پادری ہے نا اس آخیا سانو مبالغہ منظور ہے۔ میں بڑا سوچتا رہا جو عیسائیاں اتنی جلدی مبالغہ منظور کیوں کیتا ہے؟ کتاب وچ 70 ملیے حد مکا چھوڑی اس آخیا گل سن تو یاد رکھ عیسائی ہن بے غیرت نہیں۔ ہائے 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 ہائے، عیسائی ہن بے غیرت نہیں۔ سرکار فرمایا بھی ٹھیک ہے کل صبح مبالغہ ہو۔ انہاں کہا ٹھیک ہے سرکار محمد مصطفیٰ ٹورن لگے تو جڑا چھوٹا پادری اس آخیا پھر سرکار صبح ٹائم نال ہی آ جائے۔ سرکار فرمایا پریشان نہ ہو میں بات دین دا سچا نبی ہاں، بولو نہ یار زندگی تراز ہے۔ انہاں کہا جی ٹھیک ہے سرکار پھر ٹور لگے اس آخیا پھر سرکار ٹائم نال آ جائے اجے۔ سرکار فرمایا پریشان کیوں ہوندے ہیں؟ میں صبح ٹائم نال آ جاسا، بڑا پادری چھوٹے دا موٹا نام کہتے ہیں بال بال پکیاں کیوں کر رہے ہیں؟ اس آخیا میں سنے ایتھے نویں نویں بڑے نے صدیق، میں ویکھنا ہے محمد دے نزدیک سچا کون ہے؟ بولو نا یار جواب تسی بھی، اور صدیق کا کون؟ پوری توجہ کرے۔ سرکار محمد مصطفیٰ اتھے آ کے مسکت بیٹھے، ہزاراں دا مجمع رسول دے سامنے، ستاریاں دی مانت صحابہ اپنے اپنے جوش جگمگا رہے ہیں۔ کسی نو ابو ذر آتے ہیں، کسی نو کمبر آتے ہیں، کسی نو سلیمان آتے ہیں، کسی نو وسم تمار آتے ہیں۔ ان سارے دے وچ نا ایک او بیٹھے جڑا رس پوے تے سورج نہیں چڑھدا۔ ہائے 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 ہائے، صحابہ کرام دا ٹھاٹھا ماردا ہوا سمندر رسول دے سامنے۔ ایک صحابی نے بڑا ترکھا ہی اٹھ پیا مجمع وچ، اس اٹھ کے کہا یار پہلا عیسائی مان گئے؟ سرکار فرمایا نہیں۔ مولا اج بھی نہیں مننے؟ سرکار فرمایا کل من جائیں گے، کل من جائیں گے۔ اس نے کہا اچھا، سرکار فرمایا ہاں تے مولا کل پھر مناظر ہے؟ سرکار فرمایا نہیں۔ تے مولا کل کی ہے؟ سرکار فرمایا مبالغہ۔ تے مولا جڑا مبالغہ اے کیوں ہوندا ہے؟ سرکار فرمایا جنگ، جنگ۔ اس آگیا مولا پھر جنگ؟ وہ جنگ تو پہلے تو نہیں جانتے ہیں۔ مولا پھر جنگ؟ سرکار فرمایا پریشان نہ ہو، اے تیر تلوار نیزیاں دی جنگ نہیں، روحانیت دی جنگ ہے۔ تے مولا جڑی روحانیت والی جنگ ہے لڑنی کیویں ہے؟ سرکار فرمایا تو بیٹھ جا میں تینوں دس۔ اس آخیا مولا دسو تو صحیح لڑنی کیویں؟ سرکار فرمایا اللہ قرآن دی آیت نازل کیتی ہے، مولا سنا سکتے ہو؟ سرکار فرمایا بے شک سنا سکتے ہو۔ سکے مولا حکم کرو۔ سرکار فرمایا اللہ آکھے ابنانا و ابناکم، محمد تیرے بیڑے چ جتنے تیرے پتر صدیق ہیں نا وہ سارے مبالے چلائے جائے۔ فرمایا اچھا۔ فرمایا اللہ قرآن دوسرا لفظ نساء دا استعمال کیتے بھئی اے جڑی قرآن دی آیت ہے نا اس قرآن آیت چ جمع دے سیگے، پوری توجہ میں جمع دے سیگے موجود ہیں۔ دوسرا لفظ نساء دا استعمال کیتے چاچو تسا جان دیو نساء مستور کو آکھے ویندے، ایک عورت کو آکھے ویندے۔ عورت دیاں 3 کیٹاگریاں ہیں، پوری توجہ میں بولیا جے بے شک نہ، لیکن میرے جملے یاد رکھے، ذہن وچ تھوڑی جی جا مینوں مل جاوے اما حسین دی راضی ہوسی۔ عورت دیاں 3 کیٹاگریاں ہیں، بیوی، ماں اور بیٹی۔ اللہ قرآن وچ ارشاد فرمایا پیارا حبیب جتنیاں تیرے ویڑے چ تیریاں بیویاں صدیقہ ہیں، 9 نہیں، 11 نہیں، 13 نہیں، جتنیاں بھی صدیقہ ہیں وہ ساری مبالے چلائے۔ دوسری کیٹیگری ہے بھائی جان بیٹی۔ اج بھی 1400 سال بعد ملا اج بھی انٹرنیٹ تے تسی ویکھو بار بار بکواس بندے کر رہے ہیں جو محمد دی 1 بیٹی، محمد دی 4 بیٹیاں، 1 بیٹی 4 بیٹی۔ اس بندیاں نے پیسے بہت زیادہ پیسے انٹرنیٹ تے چل رہے ہیں، لیکن میرا دل چاہتا ہے کہ میں قرآن دی روح نال ثابت کرا جو سرکار محمد مصطفیٰ دیاں کتنیاں ہیں۔ تھوڑی زندگی دراز ہوئے، تھوڑا کہ میرے توجہ کرے جیڑا آقا سنے گل بھائی جان ویکھے میرے والے پاسے جیڑے ویلے آقا سو کہ نساء دی 3 کیٹیگریاں، بیٹی، ماں، بیوی۔ تیریاں جتنیاں بیویاں صدیقہ ہیں وہ لایا، پھر آکھیا جتنیاں تیریاں بیٹیاں صدیقہ ہیں، 1 کی 2 3 4 جتنیاں بھی صدیقہ ہیں وہ سارے لایا۔
چاچو تیسری کیٹاگری ہے نساء دی ماں. فرمایا جتنیاں تیرے بیڑے چ بڈڑیاں مائیاں صدیقہ ہے وہ شاعریاں لائے. پھر اللہ نے قرآن وچ ارشاد فرمایا نفوس کا لفظ استعمال کیا. محمد تیرے نفس، تیرے یار، تیرے سجن، تیرے رشتہ دار جتنے بھی سچے ہیں سارے لائے. اللہ کے نبی نے قرآن کی عید پڑھ کے سنائی نا تو وہ بندہ جڑا ہی نہ اٹھ کے کھلو گیا. اس نے سارے مجمع والے پاس دیکھ کے فرمایا بھئی اچھا یا نبی اللہ مڑ پریشان نہیں ہونا، مڑ آپ ہی ہیں. ہائے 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 مڑ آپ ہی ہیں. اچھا بھئی سارے صبح تیار رہے یا نبی اللہ پریشان نہیں ہونا، لگتے ہیں نال پھر لگتے ہی ٹرتے ہیں. تسی پریشان نہیں ہونا سی تواڈے نال ہیں. سرکار فرمایا ٹھیک ہے پوری توجہ. دی چڑھیا جناب سرکار ساری رات تیاریاں کرتے رہے. دی چڑھیا سرکار محمد مصطفیٰ نماز تو فارغ ہوگا اپنے دھارے چاہے سچیاں دے نوکر بھی سچے ادھر جناب سلیمان نے محمد ہی ٹرتے ٹرتے اتھے جن سرکار محمد مصطفیٰ موجود ہے. آ کے قدمہ تے ہاتھ لا کے مولا تیری عزت دی قسم اے سارے تیار ہیں. مولا مائیاں بابے سارے تیار ہیں تے مولا تسا آکھے جو اتھے ہوگنی ہے بد دعا. مولا تسا ہاتھ چاہ کے کو جھوٹیا تے لعنت. تے مولا جو کو پچھو جان پیا تے موڑ تواڈی زندگی دراز ہوے گا. جے کو ساڈے پچھو جان پیا تے موڑ. سرکار فرمایا پریشان نہ ہو میں محمد ہاں. میں ہن انہاں نوں سٹ کر سرکار سارے تیار ہیں. سرکار فرمایا جا کے اعلان کر دے. قدمہ تے ہاتھ لا کے تے مولا میرے کولو اعلان نہ کرواؤ. مولا میں ویکھیا اے وچوں وچوں میرے تو سڑدے. مولا میں نہ تواڈے کول بیٹھا ہونا تے ایک پیر وادن تھوڑے جے دے ہو گئے نے آئے نو کسے لے سجے ہوندا ہے کسے لے کھبے تے او بھی یاد ہے تو ساڈے وچوں ہے. ہائے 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 تو ساڈے وچوں ہے. پوری توجہ بھائی. تے مولا میرے کول مولا ایک اور گل ہے میں آ ضعیف مت میں اعلان کراں اے آکھن کہ ضعیفی دی وجہ تو سلیمان دی آواز ساڈے کناں تے نہیں آئی. ان سرکار محمد مصطفیٰ نے تاجدار اللہ عطا نے منبع جود و سخا نے رحمت للعالمین نے شفیع المذنبین نے آئین جمال کبریا نے احمد مجتبیٰ نے سرکار محمد مصطفیٰ نے علی دے بغا نے زہرا دے بابے نے حسنین دے نانے نے بلیل دی زلفا علی نبی منبر دی عزت دی قسم سلیمان دی پیشانی چوم کے فرمایا سلیمان پریشان نہ ہو جا کے اعلان کر دے جڑے ماں دے شکم وچ بچے موجود ہیں اج تیرا او اعلان نہ سنن مینوں رحمت للعالمین نہ آکھے. زندگی دراز سبحان اللہ. اج تیرا او بھی اعلان سن فرمایا اچھا ہن سرکار سلیمان محمد ٹرے بھائی سناواں اعلان. ہر جاتے اعلان تو ہوندے رہندے پریا پنچایت ہوے کوئی بہتگی ہو جاوے کسی دی شادی برات ہوے تے بندے اعلان کرن دے. میرا دل چاہتا ہے کارمی دے عظیم بار وچ میں او اعلان سناواں جڑا کرن والا بھی عام نہیں اعلان بھی عام نہیں تے کرواون والا بھی عام نہیں. جناب سلیمان محمدی ٹرے چوکے جا کے کھلو گئے سجا ہاتھ بلند کر کے فرمایا حضرات ایک ضروری اعلان سن لو. میں نہیں بول رہا میرے وچ او بول رہی ہے جس دے وچ اللہ بول رہا ہے. میں نہیں بول رہا میرے وچ او بول رہی ہے جس دی زبان دے وچ اللہ بول دے جس دی زبان دے وچ اللہ بول دے. جڑے ویلے بار بار جناب سلیمان محمدی نے آکھن تے بندیاں کان چالے جو جناب سلیمان محمدی کیڑا اعلان کر لگے نے. جناب سلیمان محمدی فرمایا سرکار محمد مصطفیٰ فرما رہے نے مبالے تے سارے تیار ہو سارے آ جاؤ. روکدا کسے نو نہیں ڈکدا کسے نو نہیں مننا کسے نو نہیں آ سارے جاؤ. لیکن گل یاد رکھے اوتے ہوونی ہے بد دعا اوتے ہوونی ہے لعنت تے مبالے چ زندہ واپس گھر او سامنے جس ماں دی جھولی تو لے کے آج تیری جھوٹ بولی آئی نا. جس ماں دی جھولی تو لے کے آج تھوڑی جھوٹ بولے. جناب سلیمان دے اعلان کرن دی دیر ہی بندیاں دی طبیعتاں خراب ہو. کسی آخر جی میں بیمار ہوں
کسی آگے جی میرے پیر چ درد ہے، کسی آگے جی میرے پیٹ چ درد ہے. وہ سارے بندے کٹھے ہو کے نا تو وہ بوئے پہ آ جڑا آدھا ہی جو صبح سارے نے ملے دروازے کو دستک دیتی وہ دروازہ لا وہ جانا نہیں انہیں تو دیکھ کہتا میرے مرواؤ ہو سلوات بابا دے اس نے کہا کل تو بڑیاں گلا کرتا سا آج کے بن گئی. اس نے کہا بھائی پچھلے گھر کی تو گارنٹی کوئی نہیں تو چلو ہوں کی تو گل ہو رہی تو پچھلے میں نہیں جانا آخیا نہیں اتوں واپس ہو سامنے جس جھوٹ سوچیا بھی نہ ہو. اچھا سرکار محمد مصطفیٰ ہر کسی حل بندے نہ کسی جو کوئی سچا نکلیا تھوڑی زندگی دراز نہ کوئی صدیقہ مسلح عبادت ہے دعا دے ہاتھ ہے پالنے والا تیرے آنکھن تے وعدہ کر رہا تے مالک میرے کول تے پتر ہی کوئی نہیں میرے کول پتر کوئی نہیں مالک میں پتر کتھوں لے جاواں ذات کبریا دی آواز پریشان نہ ہو وعدہ میرا ہی پورا اس نو علی کرے سی. پنج علی دے دروازے تو پتر مانگ اور 1400 سال بعد ملا بکواس کریں دے جو علی دے دروازے تو منگنا بدت ہے. جنی ماں دے پترا نبی علی کو پتر منگے تو جائز ہے نبی منگے پنج علی دے دروازے تو پتر مانگ معرفت والے لوگوں فضائل وچ میں ویکھ رہا آنکھاں بس گئی. سرکار محمد مصطفیٰ دہلیز سیدہ دے دروازے دستک پاک سیدہ دروازہ بابا میرا سلام فرمایا بیٹا میرا پچھلا جناب اندر یا علی جی مولا یا علی میں پتراں دی ضرورت ہے پوری توجہ بھائی مینوں پتراں دی ضرورت ہے. حسین بادشاہ دا سال چھوٹا ہی حسن دا سال بڑا حسین بادشاہ نوں پینگے چ چایا حسن بادشاہ نوں انگل نال ان چاہ کے نا تو سرکار علی علیہ السلام نے نبوت دے ہتھاں تے حسین رکھیا نال حسن کھڑا کیتا تے مسکرا کے فرمایا اج دے بعد اے میرے نہیں یہ تواڈے اس دن تو بعد جس بھی دربار وچ بلائے یا کسی اور جاتے نہ بلائے یا بنا رسول اللہ کے رسول دے پتر اج دے بعد میرے نہیں تواڈے. فرمایا ٹھیک ہے. فرمایا یا علی مینوں سیدہ دی بھی ضرورت ہے مینوں صدیقہ دی ضرورت ہے. فرمایا ٹھیک ہے یا ربی اللہ اجازت تے یا علی ہن مینوں نفوس دی بھی ضرورت ہے تے یا علی تساں بھی بنے. فرمایا میری جان میری عزت میرا مال مولا تھوڑی جُتی تو قربان. فرمایا ٹھیک ہے. سرکار حسین بادشاہ نے انج چاہیا ہوئے سرکار محمد مصطفیٰ پوری توجہ پہ میں کچھ بھی کھاونا چاہنا جڑا جوان ہے بیٹھے انج نہ چاہیا ہوئے سرکار محمد مصطفیٰ نے میرے مرشد حسین علیہ السلام انج ہتھاں تے چاہے. جناب سیدہ ہاتھ بدا کے فرمایا بابا جان یہ چھوٹا ہے مینوں دے وہ میں اپنی جھولی وچ پا پتر نوں جھولی وچ پا کے تے موبائل چ لے جا. سرکار محمد مصطفیٰ فرمایا بیٹا آج حسین مبالے چ ماں دی ضرورت بن کے نہیں اللہ دی ضرورت بن کے جا تھوڑی زندگی سدا بسو سدا میں جانتا ہے لوگ کل آپ سے جو حسین ماں دی ضرورت بن کے مبالے چ گئے نہ ماں دی ضرورت نہیں دین دی ضرورت بن کے جا اللہ دی ضرورت بن کے جا. اچھا انج کر کے چاہیا میں ہن سچے نکلتے دکھا رہے ہیں پوری توجہ انج چاہے جناب حسین بادشاہ اس انگل دے نال حسن بادشاہ کان تے جناب سیدہ کان دے پیچھے جناب مولا متقی پوری توجہ اس طرح چاہ کے نہ ٹرے. چلو بھائی میں نا ایک لفظ تانوں دے دیواں زندگی تے نہیں پتہ کتنے مک جاوے. اگے امامت آئی امامت دے نال نبوت دے کانٹ دے پیچھے او بی بی اے جس دا لقب ہے حجاب اللہ. ساری گلاں دور والیاں نہیں ہوندی کوئی سمجھنا حجاب اللہ اللہ دا پردہ بی بی دا لقب ہے پوری طرح بی بی کانٹ پیچھے
جناب سیدہ دی گڑ دے پیچھے امامت جتھوں نبوت قدم چیندی ہے صداقت قدم بیٹھے جتھوں صداقت قدم چیندی ہے امامت قدم بیٹھے اس ترتیب دے نال سچے ٹرتے پئے اگے میدان مبالہ لگوئے عیسائیاں دے پادری عیسائیاں دی ساری برادری کٹھی وڈا پادری چھوٹے دا منڈا نپ کے ویکھ مبالے چ کون کون آ رہے اس غور دے نال ویکھے نا اس آکھیا جی 4 ہستیاں مبالے چ آ رہی ہیں اس آکھیا غور نال ویکھ اس آکھیا جی میں اچھی طرح ویکھ رہا کہ 4 ہستیاں آ رہی ہیں اس آکھیا کون کون ہیں اس آکھیا سرکار محمد مصطفیٰ ہیں وہ دا برا علی ہے ایک بچے جس نو رسول چاہیا ہوئے ایک کے جس نو انگل نال لائے یہ 4 ہستیاں آ رہی ہیں جڑے ویلے بار بار بڑے پادری آکھے نا غور نال ویکھ ادے میں ویکھ رہا 4 ہستیاں آ رہی ہیں نا تے چپ کر میں انجیل وچ 5 پڑھیاں نے میں تے 5 پڑھیاں تو آکھ رہے ہیں 4 آ رہے ہیں 4 آ رہے ہیں 4 آ رہے ہیں غور نال ویکھ ہور کو منظر ویکھ رہے ہیں خدا ویکھ رہے ہیں جتھوں گزر دے درخت جھک جھک استقبال رستے چ کوئی پتھر آندے پتھر اٹھ کے انہاں دے سامنے کلمہ پڑھدا سکھیا اچھا وہ سکھیا موڑے 4 نہیں یہ 5 ہے ساری اپنی برادری والے پاسے منہ کر کے سر تو امام اللہ آ کے انہاں سامنے ہاتھ بن کے تے گل سنو سارے اکھاں نیویاں کر کوئی گل نہ کرے کوئی بولے نہ انہاں پاسے ویکھنا بھی نہیں ساری برادری نے اکھاں پا دی سرکار محمد مصطفیٰ صاحب انہاں دے سر سے عیسائیاں دے دکھے کروڑا سلام میں عیسائیاں دے لاکھ احسان انہاں دے ساتھ سید انترو کے آخرے نے بتا تو جان دیو نا مسلمان وہ آن جڑے لٹ دے آن عیسائی آن جڑے دین دے تھوڑی زندگی دے عالیہ دا بابتوں کسے دا محتاج نہ کرے میں بھی علی دیاں دیاں کلو کرات منسان تسے بھی کوشش کرے جو ابکاں سو آ جائے جس نے بطور رمال چلے کے ٹر پڑے اے نو یا دا دین دا مہمان یا کبر دا بابا سارے عیسائیاں نے اکھاں جھکا لیاں آئے میرے اللہ مولا حکم کرو سرکار فرمایا منگیے بد دعا بڑا پادری ہاتھ بار اللہ بد دعا نہ کرے پہلے سانو ہکا گل دا جواب دے کون کون نے رسول دی اکھاں وسیع طرف فرمایا میں محمد اے میرا پتر حسین اے میرا پتر حسن اے میرا برا علی اس دی بنائی کمزور ہے نا عمر دی وجہ تو دین میں جلے دے نال نہ اکھاں جھکا کے دے مولا تیری صداقت دا واسطے مجھے ہکا گل دا جواب تیری کانڈ پیچھے بی بی کون ہے آج امیر بن کے مدرسے وچ نہ آویں غریب بن کے جڑا کارمی والے آکھے سن تیری کانڈ دے پیچھے بی بی کون ہے رسول دی اکھ وسیع رو فرمایا میری دی زہرا جوانو زہرا دا نام آئے نا تو بڑے پادری نے امامہ لہایا یہ میں کمر کر اپنی ساری برادری والے پاس دیکھا اے میرے بدوی ہاتھ میں ساری زندگی تواڈے چ رہبانہ گزاری ہے شادی نہیں کی تھی شادی ہو سی اولاد ہو سی لالچ دنیا دا پیدا ہو سی تواڈے چ میں ساری زندگی گزاری ہے تواڈے کول کچھ نہیں منگیا آج کوئی اجرت منگا تے نہیں سو تو تنے حکم کر ادے جے کول جیڑا زیور واہ بھائی ایڈا سمجھدار مجمع علی دی تینوں کسے دا محتاج نہ بڑا جے کول جیڑا زیور موجود ہے او میں کوٹے جے کول چاچا بھائی ہتھاں دے زیور اس ہتھاں تے دتے جے کول کناں دے زیور اس کناں تے دتے جے کول گل دے زیور اس گل تے دتے عیسائیاں نا ان کر کے اس بڑے پادری نے گنڈ بنا لی میں اشارہ کرنے بولنا نہیں تو میں جانتا جے اندر قبر حسین ہے نا جیڑا گھروں اس نیت تے آئے نا اج اونوں روونا ہے جیڑا وطن تو روندیاں ٹر آئے
وہ دی ہائے ضرور نکل پوسی کر پی آلیا قرآن دی عزت دی قسم بھاوے کتنا ضعیف ہے نا انج کر کے نا آ کے مولا دے سامنے دو لانو کہ مٹی تے بیٹھ کے نا ایویں منہ دوے پاسے کر کے انج کر کے آدے مولا اے لے لے تدھی نو گھر لے جا مولا ساڈی غیرت گوارا نہیں کرے دی جو تیری زہرا گھر چ بہراوے یا زہرا انہاں مومن دی دعاواں مستجاب فرماوے انشاءاللہ اپنیاں دے غم وچ نہ روویں او تواڈے پتراں دے شہر آباد ہو من مولا جلدی آ لے مولا گھر ٹوٹ گیا ہائے میرے اللہ او میں صدقے عیسائی برداشت نہیں کریں دے جو گھر چ بہراوے اللہ جانے کی ہو جے مسلمان جڑے آدھے آن تو مسئلے تو بھول گئی علی دی راضی ہو گئی انشاءاللہ پترہ کا حال بات رکھے علی دی میں دسنا چاہنا جو کربلا دی ابتدا کتوں ہوئی تیرے تے علی دی آج ہے آج چاند چڑھے نا محرم چاند ویکھیا تو کتھے ویکھے بولو نا یار گھراں وچ ویکھے باویں اسی سارے پردیس وچ بیٹھے ہیں خوش ہاں دیاں بھی نال ہیں پوتر بھی نال ہیں ڈر خوف بھی کسے دا نہیں کسے نے برام اندر اللہ ویکھا اسی کسے پتر اندر اللہ ویکھا اسی کسے دیاں اندر اللہ ویکھا اسی او کر پیا لے او قرآن دی عزت دی قسم اکبر دے بابے نے اے چن کربلا دے بیان باہر ویکھی جڑ ویلے چانت اکبر دے بابے دی نگاہ پئی سید دا امام لہ گئے اونچا غیر کر کے دے غازی سہارا دے میرے اجلے دل سنا گئے یا زہرا توڑیاں دیاں دے پردے سلامت ہو بنو انشاءاللہ پترا نال آباد رہے علی دیاں راضی ہو چاند والے پاسے ویکھ کے نا دو چار گلاں دل چاہندے جو میں چاہندے جے کر کے اپنے مجموع چاند والے پاسے اکبر دے بابے ویکھیا نا سارا کنبا غریب بہا کے بھیڑاں نو بہا کے دیاں نو بہا کے پتراں نو بہا کے غریب چاند والے پاسے ویکھ کے امام والا آیا اونچا وید کر کے فرمایا نے آسمان دا چاند میں زہرا دا چاند میں نا پردیس وچ گئے کہ تیرے واسطے دعا منگدا تو تاریاں نال آباد رہے میری اپنی قسمت اللہ مان علی دی تینوں کسے دا محتاج نہ بنا دی پترا نال آباد رہے میں حسین دن نے میں جانا کربلا جانے شام جانے تو میری بہنا جانے دیاں لیو ممبر دی عزت دی قسم بھئی اچھے چلو ایک اور جملہ آکتے ہیں دیاں سارے نو بڑی پیار یہ جگہ بھی صحیح ہے اب ایک بندے پترا نالو دیاں نالو پیار اللہ تینوں 7 پوتر دے دعا منگی کر ایک دھی ضرور دھی دا پیو نال وکھرا پیار پتر جائیداداں وڑدے ابا میں نے فلانی شے دے میں نے فلانی دے میں نے فلانی جاگیر دے میں نے فلانا مکان دے ہر شے پتر منگدے میں ویکھے عید آ جاوے نا پتر لڑ کے پیو کولو عید منگدے دیاں نمانیاں بابے دے چہرے والے پاسے ویکھ کے آندے انشاءاللہ تو وسدا رہے انشاءاللہ تو آباد رہے ہر لمحے نال پیو نو بہراواں نو دعا دے دیاں نمانیاں کچھ نہیں منگدی دیاں لے ممبر دی عزت دی قسم ایڈا پیار ہے نا رسول نو اپنی دھی نال اتنا پیار ہے نا جو میرے سرکار محمد مصطفیٰ نا دھی نو بجان ہاں نا اللہ کے منہ چم دیاں ساری چم دیاں کسی بندے سرکار محمد مصطفیٰ تو سوال کیتا جو مولا اسا ویکھے زہرا دربار چاوے نا تسی اٹھ کے استقبال کرتے اسی ویکھے ایک دہاڑ چ اگر 10 واری آئے تو تسے 10 واری کیوں اٹھے سرکار فرمایا میں نہیں اٹھدا تینوں سمجھ آئیے وہ تو ماتم بھی کر رہا ہے نا تھوڑی زندگی دراز میں نہیں اٹھدا وہ آدھا ہی تو میں اٹھدا اگر سرکار فرمائے 1000 دفعہ زہرا میرے دربار میں 1000 دفعہ اس کے استقبال میں آخری ویلا جناب سیدہ دی ماں دا
تفصیل مضمون پڑھنا چاہنا زندگی کا نہیں پتا کتنے مک جاوے ایڈی جو رو بنتے ہیں ایڈی جو غریباں دی یاد وچ بے جان رو بنتے ہیں میں ویکھے ساڈے جوان آج کالے لباس پا لے پیراں چ جتیاں کوئی نہیں سراں تے امام کوئی نہیں بازار آئے چی ماتم حسین یا حسین یا حسین یہ صداواں بلند ہوندی پئیاں ہر کوئی روندا پے اے کوئی تے زمانہ ساڈے کول پوچھے آنا جو تہاڈا نقصان کیڑا ہوئے دسا ہکا گل دا جواب دے ساں جیڑی گھر چوں باہر نہیں آندی اللہ جانے بازار آئے چ کیویں ٹردی رہی اللہ جانے شرابیاں نال کیویں بلوندی رہی ہے رو رو گیا دی رہی ہے چادر دے میرے مان مک گئے یا زہرا علی دی جائی راضی ہوئے ماں حسین دی تو کہندا محتاج نہ بناوے علی اکبر دی ماں جواناں دی زندگی دراز فرما آخری ویلا میری حسین دا سڑ ماریا بیٹا زہرا میرے قریب جی ماں بیٹا وجنا دربار وچ باغ کہندا جناب سیدہ ٹرے دربار وچ رسول اٹھ کے استقبال خطبہ چھوڑ دین روندے ابے کنا شالا کوئی پیو دین روندے ابے اچھا بھئی کو اور منت سن لو کوئی کیڑا ہی غریب ہوے نہ ہاتھ نہیں بندا بڑی جوانی ہے چ تواڈے سامنے ہاتھ بن کے ہر بندے دی منت کرے نا ہر جوان دی منت کرے نا دی دا نام فاطمہ ہووی نا ان بھول کے بھی چاٹ نہ مارے کوشش کرے سارے گھر چوں اس نال زیادہ پیار ہوے میری بیٹی کا نام فاطمہ ہے میں اس نال اپنی حیثیت مطابق میں بڑا پیار کریں گا انشاءاللہ توڑیاں دے وقت سلامت رہاں تے دیاں نمانیاں میں آج آیا نا جی گھروں کوئی زیادہ سفر ہی کوئی نہیں 2-3 گھنٹے دا سفر کر کے آئے قرآن دی عزت دی قسم ہے جتنی دیر میں تیاری چلے آنا وہ اپنا بیگ چاہ کے نا تے میرے نال پھردی رہی 4 سال دی میری بیٹی ہے فاطمہ میرے نال پھردی رہی ہے میں اس دا منہ چوم گیا کہ تو تیار کیوں ہے اس آکھیا بابا تسی جو جا رہے ہو تو میرا دل چاہتا ہے میں بھی مجلس سے تواڈے نال جاواں دیاں نماڑیاں تو سارے لا کے بیٹھے ہو تو میریاں ماواں اج اونوں روو جیڑی آدھی رہی ہے نمار میرے چھڑاون والا کوئی نہیں جیڑی آدھی رہی ہے نمار میرے چاچے دے مال مک گئے نے ساڈے چھڑاون والا کوئی نہیں رہ گیا یا سیدہ علی دیدی تینوں کسے دا محتاج نہ بنا میری سائیں جوان اٹھے باب رسول دین چایا ہاں نہ لایا اکھاں بسدیاں پئیاں جناب سیدہ رسول منہ چوم کے فرمایا میری زندگی وچ تینوں کہیں روایے اگلا جملہ ہے جڑا شیعہ نو کھا گئے جڑا کہ سنا میری زندگی تینوں کہیں روایے بابا ماں روندی ہے اماں دے پاس ویکھ کے میں رونی رسول دی دا منہ چم کے فرمایا آج نہ رو میرے بعد ڈھیر رو گئے یا زہرا آج نہ رو میرے بعد ڈھیر رو گئے دین چاہ کے میرے سرکار محمد مصطفیٰ گھر آئے ٹرتے اتھے جناب ملکۃ العرب نے تشریف رکھا ہے فرمایا سیدہ دی ماں کیوں بلائے بی بی آدھی یا نبی اللہ میرا آخری ویلا میں دنیا تو ٹر بگڑے دیکھ لو نا میں کتنی امیر ہاں عرب وچ ایسا بندہ کوئی نہ ہا جس میرے پیسے نہ دے بنے ہر شے میں تیری جتی تو قربان کی تھی دیکھ لینا میں تیرے کھارے چاہ کے نہ سکے پتے کھا کے گزارا کرے دی رہی ہیں ہن میرے کول شے کوئی نہیں اللہ نے مینوں ایک پوتر عطا کیتا مالک کو پسند آیا اصلی وطن تے ٹر گیا اور اگر میری اولاد ہوندی نہ تو میں نہ رو میرے پوتر ہونا میں کڈائی نہ رواں دھیاں دے دکھ ماواں کولوں برداشت نہیں ہوندے کچھ اوین کر کے دی نبی اللہ جے تواڈے کولوں کچھ منگا تے دسو رسول فرمایا جو دل نہیں مانگ بیماری بھول گئی ہے ہاتھ کمب دے ہاتھ رسول دے سامنے بن کے دی اور کچھ نہیں منگدی منت لاویں میری دھی نہ روے واہ بھئی واہ سونی ہائے نکلی ہے تواڈے پتراں دی زندگی دراز ہوے انشاءاللہ ماتم علی دیاں منظور فرما رسول فرمایا جائیں تے میں جیندا بھئی کوشش کرے سا جو نہ روے ممبر دی عزت دی قسم ہے میری شائن دنیا کو اڑ گئے کیا خیال دسانے جناب سیدہ دا جو ماں دنیا کو لوٹ سرکار محمد مصطفیٰ ماں دا پیار بھی عطا کیتا باپ دا پیار بھی کیتا جتنی بار بھی میری شائن دربار وچ ونجن بابا اٹھ کے استقبال کرے میری شائن دے ذہن وچ گل آ گئی
ہوں میں جتھے بھی بیسا بڑا ہی کوئی امیر ہے نا جدی اج بھی ہائے نہیں نکلی جوانو ہائے کر کے ادھر روو جی اپنے دے جنازے تے بدے وین کریں دے چھوڑے جنے دا مہمان ہے اکبر دا بابا رل رل کے مکانہ دے اس زندگی دراز ہوئے جڑا آقا سنا ذہن وچ گل آ گئی جتھے بھی بیسا انج استقبال نبیاں دا سلطان ہے انہاں سارے دے سامنے اٹھ اٹھ استقبال کریں دے سارے انو بار بار آدھے میری سچی ہے جنہوں سمجھ آئیے میں بیک رہے ہیں تو جگر پھٹ گئے سارے انو آدھے رہے ہیں بیک لو نہ اے میری سچی ہے اے میری صدیقہ ہے اس دی ذات تے جھوٹ جڑ دئی ہے گل سنو بے شک نہ روے لیکن آرام دنا چپ کر کے میرا جملہ سنیے بندے اج دعویٰ کریں دن ساڈا نبی ساڈا رسول ساڈا علی ہے بندے دعوے نہیں کریں دے قرآن دی عزت دی قسم ہے مینوں مسلمان دی سمجھ ہی نہیں آئی پتہ نہیں کی ہو جائے مسلمان ہے جدا برا کوئی نہیں ہے نا انہوں گھر جا کے مارے گھر بھی آلیا جدے 18 برا ہے نہ انہوں بازار چ مارے اے ظالم پتھر مار کے آدیان رج رج مارے ہوئے دے مال مک گئے اے دے برا مارے گئے نے اے رسیاں پا کے شام کے بازار چاہ گئی واہ بے واہ علی دی تیرے کسی دا محتاج نہ بڑا بھئی آلیہ دا بابا راضی ہو اچھا میں ایک اور جملہ سن لو جیٹا جناب سیدہ ولے دربار چو خالی میں دربار مڑ برسا لیکن جملہ ایتھے بن دے ماں آگ دے ماں چاچو جیڑا ولے انتا نہیں سیر دوار سفید چھوٹا جیسا نہیں میری آلی اسکین دا باب دامنے چاہت پاک ہے دی اممہ ہوں گئی آمیں کالے ہی ملی یہ تو سفید پتر میں نے مسلمانہ حق نہیں دیتا بی بی آدھی شاہی اممہ تو آٹی ہے حق دی کیڑی ضرورت ہے اممہ اتنے پریشان ہو گئے ہو جو کمر جھوک گئی ہے سیر دوا بندہ مجلس سے چاہے کہ وہ جڑا سیدہ دی غربت ہائے نہیں کرے گا چٹاک کا سنا اممہ حق دی کیڑی گل ہے اممہ شاہی تیری نہیں دین ہاں نالا کیا دی حق دی گل نہیں وہ آدھے ہی تو جھوٹ بولے نہیں آدھے بطول تو مسئلے کو بھول گئی آدھے گھر والے قرآن نہ سنا کرے نہ بھولے حیان واہ بھائی واہ علی دیا دیا راز اے حق بن دے کو کمار دے جی میں ہوڑ ایویں حق بن دے ایویں حق بن دے میری زندگی دراز پترا نال با جتھوں توڑی تو سن سے میں پڑھنا میں دا حسین دی ماں کولو جو علی چاہ کے دعا منگدا سا او آوے جس وچ ذکر حسین ہوے اس زندگی دی ضرورت ہی نہیں جیسے کہ حسین نہیں انشاءاللہ ممبر تے موت آوے کرے اللہ مومن کسے دے محتاج صدات غیر صدات ممبر دی عزت دی قسم ہے بی بی دے ذہن وچ گل سارے دی یاد موجود ہے جتھے بھی ویسا جس طرح ہن قسمت میں شاید ہونا باپے دے بعد ایک باری پھر دربار لے 4 گھنٹے چپ کر کے بلندی نہیں ایک صحابی علیہ پاس 4 گھنٹے دے بعد نہ چاچا استعمال بتا بنا کیا دی چاچا نواق نہ میں تھک پئیاں آئے او میرے اللہ آئے او میرے اللہ آئے او میرے اللہ زندگی دراز پترا نال جوانی راج مانگ تے کیوں مانگے بی بی دے باپ دا حق منگنا تے نبی وراثت نہیں ہے اللہ درجات بلند کرے میرے بزرگ علامہ فاضل حسین علوی صاحب دے فرماندے نے 70 آیت قرآن دی پڑھی بی بی سلیمان بن داؤد نبی اپنے پیو دی وراثت ماں دے کے تے حرامی بکواس کر کے دے قرآن نہ سنا تو مسئلے تو بول گئی تو بابے دے ہتھوں دی تحریر موجود ہے تے جناب سیدان اپنے گٹری میں کھول کے نا پلو دے نال تحریر اس تے ہاتھ تے دتی ہے علامہ ناصر عباس ملتان والے دا جملہ ہے
میں ممبر تے موجود ہاں ریزا نجف قلعہ بٹیاں ہزارہ دا مجمع میں ویکھیا بندیاں دی بارہ نال ٹکر مار انہاں آکھیا ایک دے ہاتھ تے آئیے بطول ویندی رہی 300 کرسی لگی ہوئی 300 بغیرت رسول دی تحریر پڑھدا ہے حسین دی ماں ویندی ہے ادے ایک حرامی نے اٹھ کے نا محمد دی تحریر دے ٹکڑے کر کے زمین تے سٹنے شروع کیتے نے انہاں کیا اون ویلے ضعیف ہوئیے جڑے ویلے بابے دی سنت دے ٹڑدے ٹک دی کمر جو ہٹ گئی سیر دے وال سفید ہوئے گئے بابے دے روزے والے پاس ویکھ کے آدھی او نبیاں دے سلطان بابا دی بگڑی ہو گئی یا زہرا او شالا پترا نال آباد رہو تواڈے علاقے واسطے رہن تواڈے پترا دے شہر آباد ہون میرے شاعر نے جو خان نال لا کے نا بابے دی سنت دے پردے ٹکڑے کٹے کر کے ٹر پئی چھکی ہوئی کمر سفید وا سوال کراں دیسو جواب کراں سوال جواب سارے دیسو بندے پریشانی دی وجہ تو ضعیف ہو گئے کم عمری ہے لیکن تسا کوئی 17 سال دا ضعیف ویکھیا بولو نا کوئی 13 سال دا کوئی 7 سال دی بڑی ویکھی ہوے کوئی 4 سال دی ضعیفہ ویکھی ہوے قرآن دی عزت دی قسم ایڈا مظلوم ہے حسین جدی 4 سالاں دی بڑی تھی بابے دا زخمی سار جھولی چرا کے دی اکھاں بحال میریاں ہڈیاں نال گوشت جدا ہو گئی او بابا دی ضعیف ہو گئی او بابا دی کمر جو ہو گئی یا زہرا تواڈی زندگی دراز ہو مجلس تا ہو گئی میں دیکھ رہا ہر اک پرنامہ ہو گئی تواڈے آنسو بطول دیاں اپنے دربار وچ منظور فرماؤ آؤ ہن رل کے بیان کریے بیان اس لے ہوندے جڑے والے جنازے سامنے اے کوئی جناز ویکھو نا ایک جنازہ نہیں اس دروازے تے 72 جنازے موجود ہیں میں نا باوی عمران شاہ دے گھر بیٹھا رہے نا اللہ انہاں دے رزق وچ اضافہ فرماوے اللہ تانوں ساریاں نوں کسے دا محتاج نہ کرے جوانوں اس جملے تے ہے ضرور میں بیٹھا رہیا تے میں گل ایک سوچیندا رہیا میرا دل چاہندا ہے کہ میں منبر تے جا کے دساں جو علی دیاں دیاں شرابیاں نال بولیاں یا زہرا تیرے پتراں دی زندگی دراز ہو حسین دیاں دیاں رولیاں کی جوانوں ہی میں چاہ کے نا ہاں نہ لا کے تے میری شین ٹوٹے بابے دی قبر تے آئے آپ کے سنت دے ٹکڑے چاہ کے بابے دی سجا ہاتھ میری شین میں رکھے بابے دی قبر تے وے نہیں ہو جا کیتا ہے جو مدینے دی نگری حلن لگتا یہ دادا تھوڑی کی کو دے وے نہیں ہو جا کیتا جو مدینے دی نگری حلن لگ پئی ویکھیا جے میرے والے پاس اے دوویں ہاتھ کم دے ہوئے بابے دی قبر تے رکھ کے ایڈا دکھی وین ایڈا درداں لوین رسول دی کیتا ہے نا بے جان جڑے دربار وچ بیٹھے ہن نا وہ کرسیاں تو جھڑ پے ہر کوئی رونا میرے شاہین دا وین سن کے دھیمے جلے جناب پیو دی قبر دے نال باندھی مٹی تے بہ گئی اکھاں نامی ساون دا لتھا ہے بی بی آدھی بابا قبر چ میرا میں تھک گیا یا زہرا سارے مل کے کرلاو زندگی دا نہیں پتا جو کیڑی جات مک جاوے زندگی ناراض ہوئے اللہ گواہ کردان لوگو کردان لوائن سناوا بجان ایو جوائن کی تے جو مدینے دی زمین حال گئی ہے دوجا ایو جوائن کی تے جو ہوران دوال کھل گئے بی بی آدھی بابا میرے وال سفید گنی یا زہرا مل کے کرلاو زندگی دا نہیں پتا کتنے مک جاوے سارے کرلاو نا یار زندگی دراز ہوئے میرا کی دائمان کردے دارے چلی دیا دیا گئیاں آج چند محرم دا نہیں علی دیا دیا دے جنازے دا اعلان ہو گیا جتنے کڑیے جوان ہے بیٹھے اگلا وین کر گیا دیے بابا میں ڈاڈی
قسم بیبیاں دی بابا تیری عزت دی قسم بابا بابا ارمان اس گل دا نہیں جو میں دربار چو خالی والیاں اللہ حکمت میں حسین واسطے بڑھایا ہے بیبیاں دی اس گل دا ارمان نہیں جو دربار چو خالی والیاں بابا ارمان اس گل دا بابا ماں کیڑی مجبور ہوئے بابا قرآن دی قسم چیسی بابا علم دی قسم چیسی بابا اللہ دی قسم چیسی بابا ماوا پترا دیا قسماں نہیں چلیاں بابا میں پترا دے ساتھ آدرا کیا بریاں میں جھوٹ نہیں بولیں مسلمان اپنے قسماں نہ چاہ تو مسئلے کو بولے اللہ پترا دی زندگی براد ہوئے زندگی براد سارے مل کے کرلاوے جوانی نہ جمانے آدھے میلے قسماں نہ چاہ تو مسئلے تو بھول گئی آئے میرے اللہ بن گئی قیامت زندگی دراز پترا نال بات بڑھو سیدہ میں کیوں گیا وہ دربار بجان ملک پاکستان چکم گیا چا ہزارہ مجمع پچھلے سال میں سیدہ دلائن کیتا بجان مجلس موت گئی اللہ جانے بات بھی جوان برداشت کی میں کرے سارا رسول دے بچڑا کیوں گیا وہ دربار کیا دقت روحان لائے اچھا ویل کر گیا دیا خیرات نہیں میں حاکم گیا دربار ماتم جان زندگی دراز سارے پڑھاو زندگی کا نہیں پتا جو کیڑی جات مک جاوے جی میں آزاد کری کھڑا میں پورا وین سناوا زندگی کا نہیں پتا جو کیڑی جات مک جاوے میری سائن پیو دی قطر روحان لایا اچھا وین کر کے آدھیا خیرات نہیں میں حاکم گیا دربار وچا لکھلو کے نئی تعظیم کی تھی تیرے امتیاں نے آکے وال زہرا روکے چڑھل کلمات بھی اسے تب سا ضرور پڑیا محمد دیر نہیں آئی وین کر کے آدھے تیری سنت تے پڑھے آئے سکی تے بے ادبارا کہ کلو کے پاؤں کی آیا دربار وچ آیا تیرے دین دے نامن اللہ اکبر عالیت بابا راضی ہوئے انشاءاللہ پترا نال آباد رہے جتنے مٹیاں تباہی کی کرلا کروں دے پہ انشاءاللہ اپنے غم وچ نہ رہو ہوتی آلو قرآن دی عزت دی قسم ہے اچھا وین کر کے آدھی ہوئے بابا ہن میری موت گئی ہوئی دیالو فضا سہارا دے کے چاچا دی گھر گئے نہیں میری سائنہ دی یالی میرے قریب علی کو لائلا بی بی آدھی یالی میری چاند وسیطہ یاد رکھے علی فرمایا کیڑیاں وسیطہ آدھی یالی میری پہلی وسیعت میرے جنازے تے ہو گیا یالی میری دوجی وسیعت میرا جنازہ برات لچاوے یالی میری تیجی وسیعت میری میت دفنانے نہیں نہ کل لکا چھوڑے اولی علی بھائی مانا لائے گئے اچھا ویل کر پر میں گیا جو بابا ہوئی آج نبیوں دا سلطان میں حق بندے رو زندگی دراز ہوئے پترا نال آباد رہو دیالو ممبر دی عزت قسم ہے میری سائن وائن کریں دیا یہ علی رو دیا وکھل میرے علی پاسے نہ میں اج پڑھ دیا مار ونجنا ہے نہ تو اج سن دیا مار ونجنا ہے کوئی گل نہیں ہے سارے مار ونجیے زہرا دی ایک جھڑک دا بولنے علی دیا دیا دے جان ایک وال دا بولنے دیالو میری سائن وسیطہ کریں دیا علی رو دیا بی بی دیا علی
चांद महाल मैं अपनी अधीन ला लाए उच्चा नैन करके आदि तोर लनाए शान दिया गलियां चाहे गाल दबो अल्लामान अलिया दबा बराले हुए जवानो मिंबर दी इज्जत कसम है चाचा जी गल्ला वदिया दिया दरवाजे पे मुसलमान आया सैयदा दरवाजे पे अंदरों आई है सजादा के दरवाजे पे रखे है उच्चा ने इनकार किया दिया उच्चा ने बोले मेरी ज़ैनब डारे आए मेरे अल्लाह आए मेरे अल्लाह आए मेरे अल्लाह उच्चा ने बोले मेरी अधीया दरवाजे खुल गए उच्चा ने बोले दरवाजा नहीं हो दरवाजे जदिया कसम अल्लाह कुरान चो गए आम दरवाजा नहीं तब रसूल का दरवाजा है एक मुसलमान ने ज़हरा के दार में आग लाई है तो मुसलमान ने ठोकर मारी है चल गया दरवाजा हुसैन की मां दे आया दरवाजे में थल्ले आ गई ऊपर फौज नचना शुरू किया है दरवाजे तले तरफ के आ दिए मैनू फिजा भेन ओ सहारा दे नबी तेरी बे मैं उठ नहीं सकती अल्लाहु अकबर अली दिया दिया राजी हो जितने मातमी के ब्याह बैठे हो मिंबर दी जाती कसम टुर गई रसूल दी दुनिया तुर गया चलो जिंदगी का नहीं पता भावे कि मैं मार जावा पढ़ दिया मैं सतरे काफ देगा कुरान गवाए अल्लाह नासिर अब्बास मुल्तान वाले के जुमले हैं उन्हें फरमाया जड़ वेले बतूल दरवाजे तले तरफ दी पई है 70 मुसलमान जड़ दरवाजे पे नचदे अंदर आ गए एक मुसलमान ने अली ते गल चरसी पाई ज़हरा दे महल खुल गया मैंने दी कबर पर बिठाए उच्चा वेल करके आदिए आए हजराई दीन ओ सिखा मन दा जेड़ा मेरे साथ जी दरवात वली दी मंजूर फरमावे सारे कुरान जिंदगी दराज होवे सारे सिर दा फिर सबरे ते मैं सुनावा सारे सिर दा फिर सबरे